کٹن راتاں مسلے تے کھلوتیاں پیر سج جاون کٹن راتاں مسلے تے کھلوتیاں پیر سج جاون خدا آکھے نہ جاگتنا عبادت ہو جئی ہووے پیغمبر مقتدی ہوویں امامت ہو جئی ہووے پیغمبر مک کرن دشمن بھی تعریفاں لیاقت ہو جئی ہووے اشارے نال چن لاوے وجن طائف دے وچ پتھر نہ کسے لئیو بدعا کر دے اے رحمت ہو جئی ہووے اے رحمت ہو جئی ہووے اگلا جملہ بھی سن لو پیارڑا جناب علی المرتضی رضی اللہ عنہ دی عظمت شان اندر اللہ اکبر پیر علی دی گل سناواں اے رجب دی 13 نو حضرت علی رضی اللہ عنہ دی ولادت دا دن نے محبت دی گل سنو اللہ اکبر سکی روٹی جڑا کھاوے اڑاوے کوٹ خیبر دے او بندے آئے کٹھے ہو کے بھی ویکھیے جنہیں مرحب نو ماریا کڈا ایک جوان ہے بھائی کٹھے ہو کے آگے تے حضرت علی رضی اللہ تعالیٰ سکی روٹی کھا رہے پانی پہ ہونا کیا اے وے جنہیں مرحب نو ماریا ہے فرمایا ہاں جی میں کیویں ماریا ہے فرمایا تسی میری صحت ویندے ہو جان ویندے ہو علی میدان نے چتر کے اپنی طاقت نال نہیں لڑدا علی اپنے ایمان دی طاقت نال لڑدا سکی روٹی جڑا کھاوے اڑاوے کوٹ خیبر دے اڑاوے کوٹ خیبر دے کٹے مرحب جیاں دے سر شجاعت ہو جئی ہووے اللہ اکبر نبی پاک دی خلوت چلو گل آخری کریے آقا علیہ السلام دی خلوت کتنی پیاری ہے میرے پیغمبر دی بڑی مبارک خلوت اسی ساڑی خلوت کیے اور سن لو اوے کلیاں بہ کے گندیاں فلماں تے بے حیائی تے لوکاں دیاں بیٹیاں نال گندیاں گلاں کرن والے ہو حضور فرماندے نے صحابہ قیامت والے دن میں انہاں لوگاں نوں اچھی طرح پہچان لواں گا جڑے تہامہ پہاڑ دے برابر نیکیاں لے کے آن گے پر انہاں دیاں نیکیاں اڑا دتیاں جان گی انہاں دیاں نیکیاں ضائع کر دتیاں جان گیاں صحابہ اکرام کہنے لگے اللہ دے نبی او کیڑے بد نصیب فرمایا تہاڈے وچوں ہون گے تہاڈے بھرا ہون گے نمازاں پڑھن والے تہجداں پڑھن والے اللہ دے نبی غلطی کی ہے فرمایا لوکاں دے سامنے صوفی ہون گے تے جدوں کلے بہن گے شریعت دی ہر حد ہی توڑ دین گے کلیاں بہ کے انہاں اندر کوئی حیا دے نام دی چیز ہی نہیں ہوئی ہر حد توڑی جان اپنی تنہائی نو ضائع کر کے برباد بے حیائی والی بنا کے اپنے اعمال نہ برباد کر نیکیاں نہ ضائع کر اے جس نبی دا کلمہ پڑھے اس نبی دی کنی تنہائی پاکیزہ تے مبارک ہے حضرات محترم نبی پاک علیہ السلام دے کول ایک عورت آئی اللہ دے نبی دا معمول ہے مرد آندے نا حضور دے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کریا کر دے کلمہ پڑھیا کر دے اللہ دے نبی بیعت لیندے تے جدوں کوئی عورت آ جاندی اینج نبی پاک نے جناب اینج اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے حجرے چ کپڑا تانیا ادھر اللہ دے نبی بندے ادھر عورت آندی اللہ دے نبی زبانی قرار لیندے ایک بی بی آئی نا انہیں کپڑے دے تھلوں اپنا ہاتھ اگے کیتا آقا فرماندے نے یہ کیے اللہ دے نبی میں کلمہ پڑھنا ہے پر جویں مرد تواڈے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کر دینے میں انج بیعت کرنی ہے تے آقا
نے پتہ ہے کی فرمایا کلیاں سن کسے ویکھیا نہیں کوئی گل نہیں آقا فرماندے عائشہ کتے میں جی سنیو کی گل ہے اس عورت نو کہ اپنا ہاتھ پیچھے کر لوے اے جان دی نہیں میں اللہ دا نبی ہاں ہاتھ تے ہاتھ رکھنا تے بڑی دور دی گل ہے میں غیر محرم بی بی دا ہاتھ ویکھنا بھی پسند نہیں کردا اٹھ کے اللہ دے نبی سورہ آل عمران دیاں 10 آیتاں دی تلاوت کی تھی میرے پیغمبر اٹھ کے ستے اٹھے نے قرآن پڑھن لگ گئے اللہ اکبر اسی سون تو پہلے کدی نہیں پڑھیا اللہ دے نبی ستے اٹھیاں قرآن پڑھ دے پہنے اسی فجر ویلے نہیں پڑھ دے اسی ظہر ویلے عصر ویلے مغرب ویلے عشاء ویلے نہیں پڑھ دے اللہ اکبر اوے سونیاں ویرا قرآن واسطے ٹائم نکال اللہ دا قرآن پڑھیا کر کلام اللہ دی تلاوت کریا کر اپنے بچیاں نو بھی قرآن پڑھا لے خود بھی قرآن پڑھنے والا بن جا بڑی معذرت دے نال اج جننے مسائل دے اندر اسی گھیرے ہوئے ہاں تے ہر مسئلے دے اندر سانو پھر مفتیاں ول بھجنا پیندا ہے ہر مسئلے دے اندر پھر سانو جناب اللہ اکبر مولویاں دے پیچھے لگنا پیندا ہے حضرات محترم اگر مسائل سمجھنا چاہنا ہے تو پھر قرآن کیوں نہیں پڑھدا اللہ دے قرآن نو ترجمے نال پڑھ لے قرآن پاک نو تفسیر نال پڑھ لے علم حاصل کر دنیا تے آن دا مقصد کی ہے اوے بھائیو دین دی تعلیم حاصل کرنا مومن مرد تے بھی فرض جے مومنہ عورت تے بھی فرض جے دین پڑھن والے بنو پڑھن پڑھان والے دین سکھن سکھان والے قرآن دی تعلیم حاصل کرنے والے بن جو اسی رات نو اٹھ پئیے ساڈے بندے کتے رات نو اٹھ ہی پین تے گال کٹ دینے کنے اٹھایا ہے اے پکھا کنے چلایا ہے اے کنے دروازے تے دستک دیتی ہے ہوندا کون ہے میرے اٹھان والا ساڈیاں انج دیاں گلاں نہ اسی سون لگے کدی اللہ دا ذکر کیتا تے نہ اٹھن لگے کیتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رات سون لگے بھی قرآن پڑھ دے تے اللہ دے نبی بیدار ہوندے تے فوراً پڑھ دے الحمدللہ الذی احیانا بعد ما اماتنا والیہ النشور اللہ تیرا لاکھ وار شکر ہے کہ موت تو بعد تو پھر میں نو زندگی دے چھڑی نیند بھی تے موت دی پہن ہے نا سن دے نہیں تسی لوگاں کولوں بندہ ستا سی تے ستا ہی رہ گیا کدی سون لگے رب تو معافی مانگ کے سویا کر اٹھ کے شکر ادا کرے اے سونے والے رب کو راضی کر کے سو کیا خبر کہ تو اٹھے نہ اٹھے صبح کو اور کیا خبر کہ تیری صبح ہو ہی ہو نہیں کیا خبر کہ تو صبح کو ہو زیر زمین تیری قبر چی آنکھ کھلے جا کے بھی میں نہ بڑھیا کی رات فلماں ویندا ہی سو جانا ہے گانے سندا ہی سو جانا ہے لوگاں دیاں بیٹیاں نال بے حیائی دی گفتگو کردا ہی سو جانا ہے تینوں پتہ ہے صبح اٹھنا ہے کہ نہیں اٹھنا میرے پیغمبر بیدار ہوئے اللہ دا قرآن پڑھن لگ گئے تسی بھی پڑھیا کرو قرآن پاک دی تلاوت کرنے والے بن جو قرآن دی لان دے زنگ اتارے قرآن دی لان دے زنگ اتارے ڈبے ہوئے بیڑ تارے نالے سانو واجاں مارے نہیں لوڑا کدرے جان دیاں گلاں جے رب نال کرنیاں نے آیتاں پڑھ لو قرآن دیاں گلاں جے رب نال کرنیاں نے آیتاں پڑھ لو قرآن دیاں گل سننے والی جے قرآن رحمت دا خزانہ ساڈی بخشش دا بہانہ طالب علم سنو تو اڈی گل آگی قرآن رحمت دا خزانہ ساڈی بخشش دا بہانہ اس نو پڑھنا تے پڑھانا قرآن سکھنا تے سکھانا اے رام جنت جان دیاں گلاں جے رب نال کرنیاں نے آیتاں پڑھ لو قرآن دیاں طالب علموں تانوں خراج تحسین پیش کرن لگا محبت دا جملہ جے پیار دی گل جے اللہ اکبر حشر دے ہاڑے حافظانوں رب نے سونا تاج دینے جنتاں وچ قاریاں نو رب نے وکھرا راج دینے اللہ کی فرمان گے پڑھ دے جاؤ چڑھ دے جاؤ پڑھ دے جاؤ
چڑھ دے جاؤ لٹو رحمتاں رحمان دیاں گلاں جے رب نال کرنیاں نے آیتاں پڑھ لو قرآن دیاں سون لگیاں بھی رب نو یاد کریا کر کتے رات نو آنکھ کھل جائے رب نو یاد کریا کر اللہ اکبر ایک میں تو مسئلہ دساں حضور فرماندے نے جڑا بندہ رات نو با وضو ہو کے سوندا ہے بڑی قیمتی گل جے با وضو طہارت دی حالت ستا نا فرمایا رات نو کتے پاسا بدل دیاں کروٹ چینج کر دیاں اس بندے نو جاگ آ گئی تے جو رب کولوں منگے گا اللہ اینو خالی نہیں موڑے حدیث ہے نبی پاک علیہ السلام دی با وضو ہو کے بندہ سوندا ہے رات نو اٹھ گیا جو رب کولوں منگے گا اللہ اینو عطا کر چھڑے کدی کریا کر انج دا کم کتنا ٹائم لگتا ہے با وضو ہو کے سون تے عشاء دی نماز پڑھنی ہے تے با وضو ہونا بعد وچ بھی کرنا پے جائے تے 2 منٹ دا کام ہے کر کے سو جاؤ تے رات نو پھر منگو رب کولوں ٹائم لا دے موبائل تے منگن واسطے اے لوکاں دے ڈیریاں تے بھی جا کے مانگ ہی لینا چودھریاں دے بھی ترلے پا لینا کدی اٹھ کے رب دا بھی ترلا ماریا کر اللہ اکبر نبی پاک علیہ السلام اٹھے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ فرماندے نے آقا جدوں بیدار ہوئے نا تے میرے پیغمبر نے نیند دا غلبہ دور کیتا قرآن پاک دی سورہ آل عمران دیاں 10 آیتاں پڑھیاں اے دے بعد اللہ دے نبی پھر سون گئے پھر نبی پاک آرام کرن لگ گئے میں پھر انتظار اندر اللہ دے نبی کدوں اٹھن گے حضور پھر عبادت کرن گے اللہ دے نبی پچھلی رات اٹھے نے توجہ کرے اجے انج دیوار نال پانی والا مسکیدہ لٹکیا ہے اللہ دے نبی ادھر گئے نا میرے پیغمبر علیہ السلام نے پشیدے دے وچوں پانی لیا حضور نے وضو بنایا حضرت عبداللہ بن عباس فرماندے میں بھی وضو کیتا حضور نماز پڑھن لگے تے میں نبی پاک علیہ السلام دے کھبے پاسے آ کے نال میں بھی کھڑا ہو گیا میں بھی نبی پاک نال نماز پڑھنا حضور نے میرے سر تو پکڑیا اور مینوں سجے پاسے کیتا پھر نبی پاک علیہ السلام نے نماز شروع کی تھی اللہ دے نبی نے رات دی نماز 2 رکعتاں کر کے پڑھی 2 رکعتاں کر کے پڑھ دے گئے آخر تے میرے پیغمبر نے 1 رکعت یعنی 1 وتر پڑھیا ہن توجہ کریا جے غور کریا جے مسلمان بھائیو نبی پاک علیہ السلام دی رات دی عبادت اس حدیث وچوں کچھ پیغام بھی لبدے نے نوٹ کرو اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اٹھے میرے پیغمبر نماز پڑھن لگے تے حضرت عبداللہ فرماندے نے میں نبی پاک دے کھبے پاسے کھڑا ہویا تے حضور نے مینوں پکڑ کے سجے پاسے کر دیتا اس حدیث تو کئی مسئلے سامنے آندے نے 2 بندے بھی جماعت کرا سکدے نے یہ صحیح بخاری دی حدیث 2 بندے کھڑے نے تیسرا کوئی نہیں تے اگلا مسئلہ دینے جدوں 2 بندے جماعت کران گے تے پھر مقتدی امام دے نال کھڑا ہوئے گا پیچھے نہیں کھڑا ہوئے اگلا مسئلہ نوٹ کرو مقتدی امام دے سجے پاسے کھڑا ہوئے گا کھبے پاسے نہیں کھڑا ہوئے گا حضرت عبداللہ بن عباس کھبے پاسے کھڑے سن نبی پاک نے پکڑ کے سجے پاسے کیتا جماعت کرا سکتے ہیں 2 بندے کٹھے کھڑے ہون گے پیر نال پیر ملا کھڑے ہون گے مقتدی سجے پاسے امام کھبے پاسے اگلا مسئلہ اللہ دے نبی رات دی نماز 2 رکعتاں کر کے پڑھ دے سن 4 نہیں 2 رکعتاں کر کے پڑھنا نبی پاک دی سنت ہے چوتھا مسئلہ اللہ دے نبی وتر 1 بھی پڑھ لیندے سن لہذا اہل حدیث دا موقف صحیح ثابت ہویا صحیح بخاری دی روایت تو کہ اللہ اکبر 1 وتر پڑھنا جائز ہے حضرت عبداللہ بن عباس اہل بیت دی گواہی اہل بیت دی اللہ اکبر اللہ دے نبی نے آخر تے 1 رکعت پڑھی 1 وتر میرے نبی نے ادا کیتا حضرات محترم نبی پاک علیہ السلام وتر جڑا ہے رات تہجد ٹائم پڑھ دے سن اور نوافل تو اینڈ تے بعد جا کے پڑھ دے سن اگر نبی پاک نے فرمایا توانوں ایڈا رے صبح نہیں اٹھیا جائے گا تہجد نہیں پڑھی جائے گی پھر تسی عشاء دے نال پڑھ لو وگرنہ نبی پاک وتر پڑھ دے تہجد ٹائم سن عشاء دے نال نہیں سی پڑھ دے نبی پاک علیہ السلام نے تہجد پڑھی پھر نبی پاک علیہ السلام لیٹ گئے گل سمجھن والی جے حضرت عبداللہ بن عباس فرماندے نے تھوڑی دیر دے بعد دستک ہوئی آواز آئی اللہ دے نبی فجر دا ٹائم ہو گیا کیونکہ میرے پیغمبر نے حضرت بلال رضی اللہ تعالی دی ڈیوٹی لائی سی بلال رات نو بندہ تھک جاندا ہے نیند دے غلبے چا جاندا ہے نماز لیٹ نہیں ہونی چاہیے مینوں ذرا اٹھا دیا کر بیدار کر دیا کر حضور نے ڈیوٹی لائی ہے صحابی دی فجر دی نماز واسطے مینوں اٹھانا ہے ضرور اٹھانا ہے اللہ ساڈے بندے ڈیوٹی لا رہے ہوندے نے رات نو آ کے نا بیگم دی ڈیوٹی لا رہے میں ہن سون لگا تے خبردار جے مینوں کسی نے 11 بجے دوپہر اٹھایا تو میرا پھر پتہ ہے نا تانوں
ਇੱਥੇ ਕੋਈ ਬੱਚਾ ਨਾ ਆਣੇ ਚਾਹੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਕੋਈ ਬੱਚਾ ਆ ਗਿਆ ਨਾ ਦਰਵਾਜ਼ਾ ਖੜਕ ਗਿਆ ਮੇਰੀ ਨੀਂਦ ਖਰਾਬ ਹੈ ਤਾਂ ਮੈਂ ਬੜਾ ਭੈੜਾ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਪੇਸ਼ ਆਵਾਂਗਾ ਫਿਰ ਮੇਰਾ ਪਤਾ ਜੇ ਨਾ ਖਬਰਦਾਰ ਕੋ ਬੰਦਾ ਨਾ ਉਠਾਏ ਰਾਤੀ 2:30 ਵਜੇ ਸੌਣ ਲੱਗੇ ਤੇ ਸਵੇਰੇ 11 ਵਜੇ ਉੱਠਣਾ ਜਿੰਨੇ ਉਠਾਇਆ ਨਾ ਮੈਂ ਇੰਜ ਕਰ ਦਿਆਂਗਾ ਤੇ ਸੁਣ ਲਓ ਸ਼ੇਖ ਇਬਨ ਬਾਜ਼ ਰਹਿਮਹੁੱਲਾ ਦਾ ਫਤਵਾ ਜੀ آپ فرماندے نے جڑا بندہ رات نو فجر تو پہلے سون لگیا ہے تے گھر والےاں نو حکم دے رہا ہے کہ مینوں دن 10-11 بجے تو پہلے 7 بجے تو پہلے مینوں نہیں کسی نے اٹھانا میں انج پیش آواں گا اس درمیان وچ نماز فجر دی ضائع ہو رہی ہے فرمایا مر گیا تے سیدھا جہنم میں جائے کیوں اللہ دا حکم ہے اٹھ کے فجر پڑھنی ہے اللہ دے حکم دے خلاف حکم دے رہے فرمایا جہنم میں جائے کفر کر کے سو رہا ہے لہذا میرے مسلمان بھائی انج نہیں نماز پڑھیا کر یار توجہ نال پڑھیا کر پابندی نال پڑھیا کر نبی پاک دی تنہائی اللہ دے نبی پھر اٹھے میرے پیغمبر نے 2 رکعتاں پڑھیاں اے فجر والیاں جڑیاں 2 سنتاں نے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نفلی نماز زیادہ تر گھر پڑھیا کردے سن فرض مسجد اندر نفل گھر دے اندر تسی بھی معمول بناؤ فرض نفل گھراں چ پڑھیا کرو آقا فرماندے نے اپنے گھراں نوں قبرستان نہ بناؤ ایتھے نماز پڑھیا کرو ایتھے قرآن پڑھیا کرو گھراں نوں برباد نہ کرو قبرستان دی مانت نہ بناؤ ساڈے بندے قبر تے جا کے سورہ ملک پڑھدے پے ہوندے تے گھر نہیں پڑھنی قبر تے لئی کھڑو تے 4 منڈے لے گئے نال مدرسیوں کہ یاسین پڑھا رہے ہیں کتنے پڑھا رہے ہو قبرستان اللہ نے بھی فرمایا ہے وہ قبرستان نہیں بنانا گھراں نوں بھی اوتھے نہیں یہ کام کری دے گھراں چ کرنے او میرے بھائی گھر بیٹھ کے قرآن پڑھیا کر میری بہنا گھر بیٹھ کے قرآن پڑھیا کر اللہ تیری ماں دی روح نو معاف کرے گا اللہ تعالیٰ تیرے باپ دی روح تے رحم کرے گا گھر نفل پڑھو فائدہ کی ہوئے گا تانوں ویکھ کے تہاڈے بچے بھی پڑھن گے تانوں ویکھ کے تہاڈی بیوی نوں بھی شرم آئے گی وہ بھی پڑھے گی گھراں چ نفل پڑھیا کرو قرآن پڑھیا کرو نبی پاک علیہ السلام نے 2 نفل پڑھے پھر آقا علیہ الصلوۃ والسلام مسجد نبوی چلے گئے نا تے نبی آقا اے 2 نفل پتہ کنے قیمتی حضور فرماندے نے دنیا آسمان زمین و آسمان دے درمیان جننے خزانے نے سارے مل کے بھی فجر دے 2 نفلاں دا مقابلہ نہیں کر سکدے